قرآن زندہ باد، قرآن زندہ باد، قرآن زندہ باد۔ خواجہ نظام الدین محبوب الہی دی شان بیان کرنا جانا پہلی دفعہ میرا خیال ہے تسی پہلے بھی سنیا ہوئے گا، لیکن جس رنگ وچ میں سنانا چاہنا وا تسی پہلی دفعہ ہی سماعت کرو گے۔ میرے کریم آقا دے غلام حضرت خواجہ نظام الدین محبوب الہی کون ہستی ہے؟ میرے کریم آقا دے غلام آپ دا بچپنا ہے جناب عالی 6 سال دی عمر وچ آپ دا والد گرامی جدو دنیا تو چلا گیا، آپ دی والدہ محترمہ جیڑی ہے حضرت خواجہ نظام الدین محبوب الہی بولو حسنی حسینی سید نے، بولو بابا فرید گنجے شکر دے خالد، بابا فرید سرکار دے بولو خلیفہ نے میرے نبی دے غلاموں آپ حسنی حسینی سید نے، آپ تا نورانی چہرہ اتنا حسین و جمیل ہے، اتنا وقت ہم جناب عالی اتنا حسین و جمیل نورانی چہرہ جیڑا بھی ویندہ ہے میرے نبی دے غلاموں مین واضح کر دو میرے کریم آقا دے غلاموں جیڑا بھی بندہ ویندہ ہے حضرت نظام الدین اولیاء دے چہرے نو اللہ اکبر آپ دے قربان ہو جاندہ ہے، آپ دیاں دیدار دے آپ دیاں زیارتاں کرنا پہندہ ہے، کیونکہ سید زیادہ سی جیڑا سید ہوئے خدا دی قسموں میں، کیونکہ میرے اعلیٰ حضرت فرما دینے تو ہے این نور تیرا سب گھرانا نور کا مل کے نہ پڑھئے تیری نسل پاک میں ہے بچہ نور کا، مل کے نہ پڑھئے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے این نور تیرا سب گھرانا نور کا۔ میرے نبی دے غلاموں آپ دے مرشد جناب عالی آپ دے مرشد نے فرمایا اے محبوب الہی دس محبوب بننا چاہنا ہے کہ محب بننا چاہنا ہے؟ میرے ذرا توجہ کرے آجے، دس محبوب بننا چاہنا ہے کہ محب بننا چاہنا ہے؟ آپ نے فرمایا میں نو اپنی اممہ نال مشورہ کر لہیں دو، میں نو اپنی والدہ نال مشورہ کر لہیں دو، میں محبوب بنا یا محب بنا؟ آپ سرکار کالی کالی ٹر پہنے جدو گھر نو واپس جا رہے نے ایک مجذوب رستے وچ قبلہ ملے آ، مجذوب کہندہ ہے اے نظام الدین ایک کدھر پیا چلے، کہندہ ہے لج پالا اج میرے مرشد نے میں نو آکے ہے دس محبوب بننا یا محب بننا؟ اللہ اکبر۔ مجذوب کہندہ ہے ایک مشورہ میں نہیں دے سکنا ہاں، لیکن کہندہ ہے میں اپنی اممہ کو لو پوچھا گا جی میں میری اممہ آکھے گی میں اوہ اپنے مرشد کو جا کے آکھاں گا محبوب بننے یا محب بننے؟ محبوب بننے محبوب بننے یا پھر بولو محب بننے؟ نعرہ تکبیر۔ جڑے پیچھے ساتھی تشریف فرمانے تھوڑے تھوڑے کے ہو جو جگہ پیچھے نا کافی تھوڑی ہے، تھوڑے جگہ مہربانی نعرے دا جواب ہی دینا، تھوڑے تھوڑے اگے ہو جو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت اولیاء، عظمت اولیاء۔ آپ دونوں مجلس وقت مجذوب ملیا کہندہ لج پالا جی آکھے دے دا جواب میں بھی دے دے ماں، لیکن کہندہ میں اپنی اممہ کو لو پوچھاں گا مجذوب دی حالت کی ہے جناب عالی، پٹے پورانے کپڑے نے، لوگ پتھر ماری جاندے نے، لوگ ماری جاندے نے، مجذوب جیڑا رو رہے ہیں۔ اللہ اکبر۔ جس وقت امی کول پہنچے امی جی اج میرے مرشد نے مہربانی فرمائی ہے، اج میرا مرشد کہندے دس محب محبوب بننے یا کہ محب بننے دس کی بننا چاہنا ہے؟ ابو اممہ بھی تے بولو ولیہ سی وہ جو کتھو لے آئیے ماما یعنی بابے فرید نو نماز پڑھان واسطے اے مسلح دے تھلے شکر دی پڑیا رکھ دین دی ہے، اجو کتھو لے آئیے ماما بابے فرید دی اممہ جیسی، اجو کتھو لے آئیے ماما حضرت پیر مہر علی دی اممہ جیسی، اجو کتھو لے آئیے ماما باخاجہ فرید دی اممہ جیسی، اجو کتھو لے آئیے ماما حضرت داتا الوزویری دی ماں جیسی۔ میرے نبی دے غلام جس وقت ماں نال مشورہ کر دینے اگو ماں بھی کہن دیئے بیٹا او جیڑا
سی اودے کولو جا کے مشورہ کر لے انہیں تینوں آکھے دے ہے سی محبوب بننا یا محب بننا جس وقت واپس گیا جے جا کے جناب علی اس مجذوب دا پوچھنا شروع کر دیتا لوگاں نے پوچھنا شروع کر دیتا لوگ کہندے نے اے بابا جی نظام الدین او جڑا مجذوب ہے او تے مر گئے او تے روڑی تے پیا ہوئے او تے جنازہ بھی کوئی پڑھاون والا نہیں جا کے دے کول جو بھی کام کرنا ہی پوچھنا ہی جا کے پوچھ لے جس وقت جناب علی روڑی تے جاندہ فریدی صاحب توجہ کرے آجے اللہ دا ولی جڑا مجذوب ہے روڑی تے پیا ہوئے او بابا نظام الدین جا کے دھاڑ مار کے کہندہ فقیرہ میرا مسئلہ دے وچ رہ گیا ہے میرے سوال دا جواب دے میں نو دے دیں دے میری اممہ نے بھی توڑے کول بھیجی ہے مہربانی فرماؤ میرے سوال دا جواب میں نو دے دیو اللہ اکبر جس وقت آپ نے اس جناب علی مجذوب دی میت دے سوال کیتا میں نو جواب دے دے میں نو جواب دے دے فوراً مجذوب بابا اٹھ کے بولو بے گیا جے میرا پھپ کے کہ سبحان اللہ فوراً اٹھ کے بے گیا جے جس وقت بے گیا جے بابے بلے شاہ سرکار فرماندے ہوندے سن اسی جمعے والے دن فوت دنیا تو جاواں گے جمعے والے دن فوت ہوواں گے اسی دنیا تو تشریف لے جاواں گے آپ فوت ہو گئے بدھ والے دن ہاں جی فوت ہوئے نا تے سکھاں نے مینے ماریا وڈا ولی بنیا پھردا سی اندر سے جمعے والے دن مرا گا جمعے والے دن آؤ دیکھو آج بدھ والے دن مر گئے جس وقت بات کی تھی آپ تا جنازہ لئی جاندے نے جس وقت ایک یہودی نے مینا ماریا نا سکھ نے آ وڈا ولی جاندہ ہی پیا وی جڑا اندر سی جمعے والے دن مرا گا میں ٹھیک ہے نا جی تے بدھ والے دن آپ نے میت والی منجی دے اوتے ہی اٹھ کے بیٹھ فرمایا بیلیو مینوں واپس لے جاؤ جمعے والے دن ہی مر جاؤں بیلیو مینوں واپس لے جو جمعے والے دن ہی مر جائیں گے کوئی گل نہیں جڑے اللہ دے ولی ہوندے نے یقین جانو کیونکہ اسی ایسے واسطے کہنے ہیں چنگے نال لالو مل کے ذرا چنگے نال لالو یاریاں چنگے نال لالو چنگے نال لالو یاریاں مشکلہ ہو جائیں گیاں حل ساریاں چنگے نال لالو یاریاں آؤ میرے نبی دے غلامو ذرا توجہ نال سنی جاؤ جس وقت جناب علی مجذوب کو پوچھ دے رہے مجذوب اٹھ کے بہ جاندہ آپ کہندے نے بابا نظام الدین اولیاء کہندے نے حضور مینوں دسو میرے پیر نے آکھے محبوب بنا یا محب بنا سمجھ لگ دی پئی سارے نو یہ نہیں لگدی پئی تے اور آواز ہی کو گھٹا لینے تاکہ عوام دے پلے کچھ پاوے صرف رولانا پا کے چلے جائیے میرے کریم آقا دے غلاموں جس وقت یہ بات کی تھی آپ نے فرمایا دسو میرے پیر نے آکھیا میں محبوب بنا یا محب بنا دسو کی کرنا ہی اللہ اکبر میرے غلام میرے نبی دے غلاموں اللہ اکبر کے مجذوب کہندہ ہے او نظام الدین جے میرے کولو پوچھ نہیں فرمایا محب نہ بنی محبوب بن جاوی فرمایا جے محب بڑے گا اب ایک لے میری میت روڑی تے پئی ہوئی ہے ایک لے لوگاں نے میرے پتھر بھی مارے نے ایک لے اگر تو محب بنے تے پھر ویکھ لے میدان کربلا وچ پتر بھی کوہانے پیندے جڑے محب بندے نے یقین جانو میدان کربلا وچ بیٹے بھی دینے پیندے نے اللہ اکبر جڑے محب بندے نے میرے نال توجہ ذرا توجہ کرے اج جڑے محب بندے نے نعرے نمرودی وچ چھالاں وی مارنیاں پیندیاں نے جڑے محب بندے نے اے گردن دے تے چھریاں وی چلانیاں پیندیاں نے جڑے محب بندے نے اے علی اصغر بھی دینا پیندا ہے علی اکبر بھی دینا پیندا ہے حسین خود بھی اپنی جان قربان کر بیٹھا اللہ اکبر جڑے محب بندے نے فرمایا سن لے اے پتھر بھی کھانے پیندے نہیں جڑے محب بندے نے خواجہ ویسے کرنی دی طرح مارا بھی کھانیاں پینیاں نہیں اللہ اکبر جا کے اپنے پیر نو آنکھ میں محب نہیں بننا میں تے محبوب ہی بننا ہے میں
محب نہیں بننا میں تے محبوب ہی بننا کیونکہ محب بننے واسطے پترا دیاں قربانیاں بھی دینیاں پہندیاں نے کربلا دا میدان بھی سجانا پہندا ہے محب بننے واسطے اگ وچ بھی جانا پہندا ہے محب بننے واسطے یقیناً میرے نبی دے غلاموں جس وقت محبوب بنیا تے آپ تے مرشد نے سینے نال لایا اے سینے نال لا کے آپ تے اپنے مرشد نو ویکھی جاندے نے حضرت سلطان باہو سبحان اللہ اس تقریر نو میں پورا نہیں سمجھدا جے وچ سلطان باہو نا سبحان اللہ بولا جس وچ سلطان باہو اے او ولیاں دے اللہ دے نیک بندے نے جنہاں دا جناب علی کانڈ دے چہرہ ویکھ کے بھی لوگ مسلمان ہو جائے ہاں جی جنہاں دا جناب علی آپ دا کیرورا مبارک آپ دا کیرورا پیشاب مبارک ایک طبیب کو لے کے گئے طبیب سکھ سی وہ کہندا دسو اے کوئی عام نہیں اے کوئی اللہ دے نیک بندے دا کیرورا ہے انہیں آکھا سلطان باہو دا انہیں آکھا مینوں پہلا کلمہ چا پڑھاؤ بعد وچ انہاں دا علاج بھی کر لیں تے حضرت سلطان باہو فرماندے نے آپ کی فرماندے نے آپ فرماندے نے تسبیح پھری او یارا دل نہ پھریا کی فرماندے نے تسبیح پھری او یارا دل کی لینا تسبیح پڑھ کے علم پڑھیا وہ یارا ادب نہ سکھیا تے کی لینا علم پڑھ کے چلیا پڑھ کے او جاگ بنا او یارا دودھ کر دینا ہی پاوے لال ہوور کر کر کے جاگ بنا دودھ کر دینا ہی آپ اپنے جاگے پیر پھڑ لو اپنے پیران دی قدر کریا کرو اپنے ولیاں دی قدر کریا کرو وہ غیرت آنکھیں اللہ کے ولیاں دے خلاف نہ بولے آجے نبیت دے خلاف نہ بولے آجے اے غیرت آنکھیں اللہ کے یقیناً میرے مصطفیٰ کریم دے غلاموں حضرت بابا نظام الدین اولیاء آخری گل تے میں اجازت چاہنا حضرت بابا نظام الدین اولیاء آپ نے کل آگے آپ نے کل آگے سید زادہ حضور میری بیٹیاں جوان میرے تے مہربانی کیتی جائے حضور تسی بھی سید ہو تے میں بھی سید ہاں مہربانی چاہ فرماؤ میری بیٹیاں میں اپنے بچیاں دا نکاح کرنا ہے آپ نے فرمایا ٹھہر ایک دن گزر گئے 2 دن گزر گئے 3 دن گزر گئے 3 دن دو بعد سید نے چیخ مار کے آکھیا میرے کول کوئی ہدیہ مال دولت پیسہ نہیں جیڑا میں تینوں نوازاں تینوں دے دیاں جے میرے ایک کپڑے تو علاوہ تن دے سوٹ تو علاوہ اور میرے کول کچھ نہیں اے پگڑی تو علاوہ اور کچھ نہیں ہاں میرے کھڑاؤ شریف جڑے نے میری جڑی نالے نے میری جتی ہے میرے جڑے شوز نے 2 نے ایک تو لے جا ایک میں اپنے استعمال کر لینا جس وقت چلا گیا آپ دی جتی مبارک لے کے جس وقت چلا گیا دل وچ خیال کردا جاندا ہے میں تے بابا جی نو آکھیا اپنے بیٹیاں دا نکاح کرنے میرے نال مدد کرو انہاں نے ایک جتی پھڑا دتی ہے اس جتی دا میں کی کراں جا کے جس وقت
जाते जाते एक दरख्त नाल जनाब अली लेट के सो गए ने। अल्लाह अकबर। इधर आपका एक मुरीद अमीर खुसरो निकले। जदों निकल पिया जे जदों जंगल विच वड़े अमीर खुसरो अपने फौजियां तू कहंदे अपने सहाफियां नू कहंदे इस जंगल विच मेरे मुर्शिद दी खुशबू पई होंदी है। इस जंगल विच मेरे मुर्शिद दी मैनू ये खुशबू पई आउंदी है। अल्लाह अकबर। ये तलाश करना शुरू कर दिता। तलाश करदे करदे एक बाबा जी मिले एक दरख्त थले लेटे हुए ने। एक दरख्त थले हजरत अमीर खुसरो रहमतुल्लाह अलैह ने जाके जगाया। वो कहंदा बाबा जी तेरे विचों मेरे मुर्शिद दी खुशबू पई आउंदी है। दस मेरे मुर्शिद दी कोई निशानी तेरे कोल है या फिर मेरे मुर्शिद को हो के आए दस की करके आए। अल्लाह अकबर। बाबा जी रो के कहंदा अमीर खुसरो तेरे मुर्शिद दी जुत्ती मेरे कोल मौजूद है। आ वेख ले ऐसे जुत्ती मुबारक दी तेनू खुशबू पई आउंदी है। जिस वक्त अमीर खुसरो ने गल सुनी है कि मेरे मुर्शिद दी जुत्ती बाबा जी कोल है ये चीख निकली है बेहोश हो गए ने। कुछ देर तो बाद होश आई है। वो कहंदा बाबा जी दस क्यों की वजह बेहोश क्यों हो गए हो। भाई अंजुम साहब तवज्जो करे आज ए क्यों बेहोश हो गए हो। ओ कहंदा मैं तेरे पीर कोल गया सा मेरियां बेटियां जवान ने उन्हां दा मैं निकाह करना है। उन्होंने मेनू एक जुत्ती फड़ा दी है। हजरत अमीर खुसरो जेड़े ने रो रो के कहंदे ने आप कहंदे ने कि लजपाला दस तेनू की चाहिदा है जिस वक्त ए बात कीती है। और अल्लाह अकबर कहंदे ने अल्लाह दा वली ओ बाबा जी कहंदे ने ए जेड़ी जुत्ती है मैनू फरोख्त करना चाहना वा। ओ बाबा जी कहंदे ने हजरत अमीर खुसरो कहंदे ने ए मंग पैसे मेरे मुर्शिद दी जुत्ती है किन्ने क मंगना चाहने। उसने उस दौर दा 5 लाख सोने दा सिक्का मंग लिया। आख्या मैनू 5 लाख सोने दा दिरहम दे दिनार दे दे ए जुत्ती तेनू दे देना वा। हजरत अमीर खुसरो दी चीख निकली है। उसने जनाब अली अपने नौकरां नू आखिया इन्हू 5 लाख सोने दा सिक्का दिरहम दे दिनार दे दे। नाले चीख निकली है नाले कहंदे ने लजपाला अज मेरे मुर्शिद दा कोई मुल नहीं पिया। अज मेरे मुर्शिद दी जुत्ती दा कोई मुल नहीं हो पाया। उन्हें आख्या ओ किवें मैं 5 लाख दिरहम तेरे कोलों मंगे तू मैनू दिता ही होर किवें मुल पावा। कहंदा अमीर खुसरो अल्लाह दी कसम खा के अल्लाह अज मेरे मुर्शिद दी जुत्ती दे बदले अज अमीर खुसरो नू खुद नू भी विकना पै जांदा मैं खुद ते विक जांदा पर मुर्शिद दे मुल नू मैं कदे भी ना ठुकदा। सुभान अल्लाह। जरा दब के कह सुभान अल्लाह। मैं खुद ते विक जांदा पर मुर्शिद दी जुत्ती मुबारक दा मुल कदे भी ना धुतकारदा कदे भी मैं पिछा ना होंदा। अज मैनू कायनात सारी चाहे खरीदनी पै जांदी दे देंदा लेकिन मुर्शिद दे जोड़े जेड़े ने इन्हां ते मैं पिछा नहीं सी हटना। जिस वक्त वापस गए ने बात खत्म हो गई। जिस वक्त वापस गए ने हजरत अमीर खुसरो सरकार अपने मुर्शिद निजामुद्दीन औलिया दे कोल गए ने। अल्लाह अकबर। जाके ते जिस वक्त पहुंचे ने अल्लाह अकबर हजरत निजामुद्दीन दा चेहरा वेखी जांदे ने ते सुल्तान बाहू ने फरमाया की फरमांदे ने ए तन मेरा यारा चश्मा होवे ते मैं मुर्शिद वेख न रजा चश्मे एक खोला ते एक गज्जा ओ इतने डिठिया ओ यारा सबर न आवे ते होर किदे वल बच्चा ओ मुर्शिद दा दीदार याज रत पाहू या हजरत पाहू मैनू लख करोड़ा हजार
मुस्तफा